ساڈے بہت ہی پیارے ویر جناب ملک اویس، 109 شمالی۔ ملک جی، تہاڈی نذر دوڑا کہ چلو اسی تیری سنگت دے قابل نہیں، دل من دی سنگت بنا لے۔ تے میری طرفوں عام اجازت ہے، میتھوں بے شک چوک چھڑا لے۔ تے میری ہک گل کن کھول کے سن لے، نالے ذہن اچ گھول کے پا لے۔ تیری عزت میرے جئی کہیں نہیں کرنی، او شہر پئی ازما لے۔ ملک اویس، 109 شمالی، تہاڈی نذر ہک ہور دوہڑا ملک جی کہ جتھے چھوڑ گیا ایں، اتھوں کئی راہ پھٹدن، راہ تکن دے او انداز نہ رہے۔ تے جھگی پائی اے تائیں تنہائیاں دی، کسے لگدے نوں اعتراض نہ رہے۔ تے مینوں ڈھلدی رت اچ معاف کیتوئی، جداں راز ساڈے اج راز نہ رہے۔ اوداں عابد نوں آزاد کیتئی، جداں پر قابل پرواز نہ رہے۔